دی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ سائیں ڈھل نہیں لیندی، شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ بھرم مرشد دا بودلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ سائیں ڈھل نہیں لیندی، شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ وے بھرم مرشد دا بودلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ تے کر کے بوٹیاں بے شک کوئی اگ تے پکا چھوڑے، جے سائیں سدن تاں کنیاں چوں وی بھج کے آ ونجیندا۔ کر کے بوٹیاں بے شک کوئی اگ تے پکا چھوڑے، جے سائیں سدن تاں کنیاں چوں وی بھج کے آ ونجیندا ہے۔ اور چساں تاں وگڑ گئیاں تے توئیں سمر ونجائیاں۔ توئیں سمر ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ میں رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ تے کندھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے، راہ لبھ گئے جداں گھر آباد نہ رہیا۔ او جداں پر قابل پرواز دے ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ عزت مآب جناب مہر ابوبکر کاواں صاحب آف 167 مانیاں بھوجیاں، میرے عزیز جناب مہر بابر حسن کاواں صاحب آف 167 مانیاں بھوجیاں، جناب ظفر اقبال ڈب صاحب، رانا قدرت اللہ جوئیہ صاحب، تمام معزز مہمانان گرامی، جناب مہر حاکم کاواں صاحب، جناب عالی مہر شوکت کاواں صاحب۔ اللہ لائم دوئی میرا خاص پراہنا۔ جی نواب صدام حسین چشکانہ صاحب سئیں آہندا ہے، اللہ لائم دوئی میرا خاص پراہنا، تے آ مست بہار اچ ویندوں، ہک وار غریب دے وطناں تے آ رت سردار اچ ویندوں۔ ہک وار غریب دے وطناں تے۔ جی جگنو کاواں صاحب، اللہ لائم دوئی میرا خاص پراہنا، تے آ مست بہار اچ ویندوں، ہک وار غریب دے وطناں تے آ رت سردار اچ ویندوں، تاں مڑ تیرا اٹیاں میں نہ مل گھتنا۔ اوئے تل جی، اللہ لائم دوئی میرا خاص پراہنا۔ اکبر سلیانہ صاحب، اللہ لائم دوئی میرا خاص پراہنا۔ واجد کاواں صاحب، اللہ لائم دوئی میرا خاص پراہنا، تے آ مست بہار اچ ویندوں، ہک وار غریب دے وطناں تے آ رت سردار اچ ویندوں، تاں تیرا اٹیاں میں نہ مل گھتنا۔ وے تل سمر میار اچ ویندوں، میں اکھیں سستیاں ویچ کے لا لئی ہاں، وکن بازار اچ ویندوں۔ مہربانی، بہت شکریہ سائیں۔ اکھیں سستیاں، مہر بھنگسی کاواں صاحب، نواب رانا امان اللہ جوئیہ صاحب آہندا ہے، اکھیں سستیاں ویچ کے لا لئی ہاں، آ وکن بازار اچ ویندوں۔ فرمائش نواب صدام حسین چچکانہ سیال صاحب دی سائیں، بھائی ابوبکر، توجہ رہے شعر تے۔ ہک خط دی ترتیب ہے، آہندے دو لفظ سرآخرے، ہک غلطی تے اگوں معافی لکھ ہک وار آئی۔ مہربانی سائیں۔ آہندے خط ہک ہا، خط دی ترتیب کیویں ہائی، خط دے اتے لکھیا ہویا کی ہا تے خط نال سلوک کی ہویا۔ پر ایہہ گل اگر سمجھا سکیا تے انشاءاللہ ولدے سال تک یاد رہسی۔ اختر تمیمی صاحب آہندا ہے، دو لفظ سرآخرے، سرآخرے دا مطلب انج ہے بھئی انھا بندہ ہی پڑھ لیندا۔ بڑے موٹے موٹے لکھے ہوئے ہن محبوب چاندی صاحب۔ دو لفظ سرآخرے، ہک غلطی، دو لفظ سرآخرے ہک غلطی، دعا معافی لکھ ہک وار آئی۔ آہندا اے، میرے ول توجہ رہے، آہندا اے جداں اپڑیا نا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار آئی۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی۔ آہندے دو لفظ سرآخرے، خط کیا، کیویں دا خط ہے؟ دو لفظ سرآخرے ہک غلطی تے اگوں معافی لکھ ہک وار آئی۔ جی مہربانی ڈاکٹر صاحب۔ اگوں معافی لکھ ہک وار آئی۔ اے جداں اپڑیا نہ کاغذ وقت دے شاہاں دا، لگا ہویا شاہی دربار آئی۔ خط دی ترتیب بھائی جان انج آئی کہ اتوں بسم اللہ، تلوں ڈھول دا ناں تے تلوں ہنج دی سمر قطار۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی۔ بسم اللہ جی، دو لفظ سرآخرے ہک غلطی، جناب سلیانہ صاحب شکریہ۔ دو لفظ سرآخرے ہک غلطی، بیا معافی لکھ ہک وار آئی۔ اے جداں اپڑیا نہ کاغذ وقت دے شاہاں دا، لگا ہویا شاہی دربار آئی۔ بھائی جان، اتوں بسم اللہ، تلوں ڈھول دا ناں، تلوں ہنج دی سمر قطار آئی۔ خط کیویں آ؟ اتوں بسم اللہ، توجہ رکھیں، تلوں ڈھول دا ناں، تلوں ہنج دی سمر قطار آئی۔ اے جا بھنا ہویا کاغذ ردی اچ سٹیا کسے دور اچ اپنا یار۔ نعرۂ حیدری۔ مہربانی، بہت شکریہ، بہت شکریہ جی، نوازش، بہت مہربانی۔